السلام علیکم دوستو، میں ہاں بلال تساں دیکھتے پے یوٹیوب چینل بلال سرائکی ولاگز۔ اج دا ساڈا ولاگ یہ ہے قصے کہانیاں۔ اج اساں ایک تو قصہ سنویسوں۔ اساں اج ضلع لودراں تحصیل کروڑ پکا موضع نور شاہ گیلانی دے وچ اج اساں ایک بزرگ دے کول موجود ہی سے جیندا نام ہے ماہر محمد رمضان سیال صاحب۔ اج انہاں کنوں قصہ سنسوں، وہ اج ساکو قصہ سنویں دے پن۔ السلام علیکم دوستو، کٹھے تھے بیٹھے ہوئے اج تو قصہ سنواواں ہے خادم بادشاہ دا۔ ایک جاڑا خدا دا تے خدا دے رسول دا تے خادم بغیر زال دے شکار نہیں کھیڑدا۔ او پچھو ہاتھ رکھ بہیا کنڈ دے تاں شکار کھیڑ گنیا، اگو تیر لگ ونیا، جیری شے بھی نکلیا۔ قدرت خدا دی اگو ہرن نکلا تے بادشاہ زادی کو آ کے ہوشیار تھی بھائی انہاں کا جی اسے میں ہوشیار ہوں، کنڈ دے ہاتھ رکھیا، وہ نشانہ لایا۔ بادشاہ زادی نے دل نے سوچا یارو اے میرے گھر لائے اے مر ونجے تو میں کیا کرے سا، اے ہرانے جانورے ایندے تے گھر والی ہے ہووے تے ایندی جان بچا چھوڑا۔ انہیں جان بچائی، ہاتھ چاہ کے تو تیر چھوڑے، ہرا نکل گیا۔ وہاں کہا اے کیا کیتے ہی، وہاں کہا میں کوئی ساس آ گئے ڈٹھیا ہرن جرل نکل گیا تو بادشاہ پیادے اے کیا کیتے، وہاں کہا جناب میری جتی دا پولا ٹھاندا میں وہ جوڑن پائے گیا۔ وہاں کہا بات ایسی گال نہ کرے۔ وہاں کہا ٹھیک ہے نہ کرے سو۔ اگو دیکھے تو کیا دیکھے، بھئی ہرنی نکلی بیائی ہوئی۔ ہرنی جرل نکلی تو وہاں کیا گال ہے میں قابو تھی، وہ قابو کی تو کانڈ تے پیچھو ہاتھ رکھیا، ہاتھ رکھ تے دیکھے تو کیا دیکھے، ہرنی دا تیر کمان سیدھا کی تو ہرنی جے تیر کمان دے اگو آ گئی تو وہ چھوڑن پیا، وہ ہاتھ چاہ گدا۔ وہاں کہ نکے نکے بچیاں والی تازی بیائی ہوئی، اندے بچے کیتیوں کڈو تو پیسے اگو کھڑا لکڑی والا لکڑی ٹکیندا۔ وہاں کہ جناب ای کو ڈٹھے میں بادشاہ صاحب، وہاں کہ جی میں ڈٹھے تئی کو میں ڈٹھے پر تو میرے لائق دی نہیں رہی۔ اے کیڑے شکار میرے محبت تے زندگی گزر گئی تے نہیں لدھے تے آج شکار لدھے تو ہاتھ چکیندی بیٹھی میرا۔ وہاں کہا ایندے نہ بھی کھادے میں، وہاں کہا تیرے نہ ہی کھادے میں دیکھن قدرت دے رنگ ایندہ کپڑا کائیں نہیں ایندہ مانجھ دا گل دا۔ وہاں کہا جی میں دیکھ گی دے، وہاں کہا تلے لاہے گھوڑے دو، زال کو تھا لہایو چاہ کھانا لگا اے خادم جانے دے تو جان میڈا تیرا عاشق اللہ۔ وہ ٹردی مائی پہنچ گئی، ہوں خادم کو السلام علیکم، وہاں کہا وعلیکم السلام، پچھا باؤں دے ڈٹھو سے۔ وہاں کہا گال ہی میں ترائے گال ہی ترین دے وچوں جیری چونے چون گئے، کون بولی؟ عورت بولی۔ وہاں کہا ڈس، وہاں کہا بھین بناویں تیری مرضی، دھی بناویں تیری مرضی، زال بناویں تیری مرضی۔ وہاں کہا گال ہی میں پہلے لقب نکلے، خدا میں کو بھین نہیں دیتی، چلو تو میری بھینی ہے۔ وہاں کہا ٹھیک ہے، لالا لکڑی دا گڈورا ایک بیا بھی چوڑ۔ ان لکڑی دا گڈورا چونیا، ایک گڈورا اون سیر تے رکھ گدا، ایک گڈورا اون چاہ گدا گیا وائیں دے ویچوس ویچ تے اٹا کوٹا گھیو لون مرچ گھن دے آ گیا۔ او اندر ایک چونڈ دے وچ جیری ان دے گھر والی آئی، او اللہ دی رحمت ایسی آئی، کھاون دی تے پیون دی طرح کھائی تے کپڑے دھوون دے آپ دی اشناکی کرن دی بلا آئی۔ او اٹھیندی گئی، ڈا سیر اٹا ملیوس، روٹی پکایوس، دیگڑا بھاجی دا چاڑیوس۔ اون شہزادی ادھی روٹی کھادی، گھر والے بھی ایک روٹی کھادی، بیا جتنا اٹا آئی وہ پھوک دے کھا دے پرے تھی، چنگی سہی دے سام گئی۔ بادشاہ زادی دل نے سوچا وہاں کہ میرے بھرا کو تو برباد تک کیتی پئی ہے،
ہووے تو اچھا کوئی ڈر نہیں. 4 آنے دے پیسے کھڑیا سی تے بھرا کو ڈٹو ساکھا لگی کاکا اے گھنے 4 آنے دے پیسے نہیں وائیں دے تو مہربانی کر دے کھار گھنا. او کھار گھنا ہی اون کھار چا چاڑی دے کپڑے دھوتے اس اون دے کپڑے لہا گدو سی او چنگے دے دھاڑ دھاڑ گتے اون 2-4 مکی مارے اس او کو گھنا ہی دھواں مڑ دوتے جیرے ویلے دھاتی او کو دھوا نوا تے کنگھی چاہتے ہو تے تھبی تھبی رنڈاں دے نکلے ایک کنگھی نال صاف ستھرا کی تو صاف ستھرا کر دے او کو کلمہ پکوائے اس کلمہ شریف جیرے ویلے پکا گدیا تا شام کو کھانا پکیا او اگے 10 سیر کھاندے اون جاڑے 5 سیر دوتے بند تھی گئی. اون کیویں کھانا کھوایا اون آکھیا پڑھ بسم اللہ الرحمن الرحیم. اون بسم اللہ نال جیرے ویلے کھانے کو تیار کیتا تا انہیں خوشی کی تھی. الحمدللہ میڈے کچھ زبان دا اثر چل گیا ہے. خادم کو آخر کاکا گل ہے میں خادم مہربانی کر میرے اتنے میڈا گڈا میں بچے سا تیڈا گڈا تو ویچ. او گڈا چاہی ونجے بازار دے وچ دے آوے 8 آنے دے دے آوے 4 آنے دے دے آوے او چھوٹے چھوٹے گڈیاں بنا دے 8 آنے گڈی دے لا دیتوس او 5 گڈورے دے گڈوریاں بنا گنے او پیسے کما دے. پھرا کو دیتو ساکھے کاکا اے گن آج 8 من اٹے تا گدیا لون مرچا بھی راج گدیا او گیا تو وہیں دے گدو بازار دے وچوں 10 روپیاں دے سودے گھن گدو سی ان دا سودے راج مل گئے. سناون دا مطلب اے ہے اون مائی دا غذا اتنا ہا ہون 2 روٹیاں تو تے آ گئی. نماز 5 وقت ہی تھی گئی. نماز پڑھ دے بیٹھے تھے تے بھرا کو پیا دیے کاکا اواں کہ جی اواں کیا گال ہے میں تیری روٹی پکا دے آندی پیاں تو جول تے جنگل دے وچ لکڑی ماریندا مریندا جیرے بھیڑ روٹی چاہ دے گئی ہے روٹی کھوائی ہے سکیا لکڑی دے گڈے 2 چاہ گدے نے تے گال ہی کریں دے آنے نا آدھی آندی کاکا اتھائی ماری رکھ دے کٹھیاں کیتی رکھ. ایک پہاڑی دا ٹوٹا اتو کھڑا ہوندے نال ڈاٹھن دے گڈے رکھن دی ضرورت پائی گئی اتھائی گڈے چیندا ریا دو سٹیندا ریا کوہاڑے نال ٹکیندا ریا ٹکینے جہرے وقت انہیں تیار کر دیتے تا رات دا بھین بھراواں صلاح کیتی گال ہے میں ہن اپنا بال راج تھی گئے ہن آپس ڈھوں کہرے طریقے. سویرے سویرے اٹھے نماز پڑھیے نماز پڑھ دے مسیت چو نکلیں تے دیکھیں دا کیا دیکھیں ایک اوٹھا لا میندا پائے اون اوٹھا لے کو سلام دعا تھی وہاں کہ کاکا اوٹھ بیچنے وہاں کہ جیا کاکا بیچنے وہاں کہ کاکا قیمت ڈاس وہاں کہ اوٹھ دیے رسے سودی 10 روپے گھوڑی سودا انہوں نے 10 روپے کو حاضر کر دیتے. اوٹھ کو گھن گدو نے آکھا لگے بھائی جان تو روٹی کھا پانی پی مہربانی کر ساکو لڈن دا ڈا نہیں آندا ایہو لڈ دے ساکو دکھا چا ایک واری ساٹھ دے دے چا والتے کو اجازت. او گیا ہوں اوٹھ لڈیا لڈ لڈ دے رسے چھک دے ٹور روانہ تھائے آ گیا ان دے گھر ان لہایا چا وہاں کہ بھائی جان میں کوئی اجازت وہاں کہ جیا اوٹھ کنو رخصت کی تو گھر ٹور پیا. ہوں او لکڑی ڈھوندے پین کریندے پین روزی پانی دی جے تو نہیں سیالہ اتو بڑے زور دا آ گیا بادشاہ وہ چڑھیا اندے نام بھی خادم ہا او ٹریا تا صحیح او شکار کو تے رات تا پالا پائے گیا جویں ہن مری دے وچ پیے دے کک تباہ کر دیتے سی. انہیں ڈٹھا دیکھ دے آپ دا ہریان پریشان تھی گئے بھائی پالا کھاندے کوئی گولو کوئی لکڑی گولو نے تے دیکھیں دا کیا دیکھیں دن لگی پئی ہے ایک ایسا بندہ پنیا جہاں بائیں دے اٹھائی کاکاں کو کٹھا کر دے بھا لا دیتو سی. انہیں ڈٹھا وہاں کہ بھا بالی کھڑے حکل مارے اس آ گئے پالا سکھو نے بادشاہ کیا جنگل دا مالک تا ہو سی. فجر کو سویرے آ گیا تا اپنے نال تا چٹی پائے وے سی ہووے تا ہن پالا سے گدے سے آپ ٹور روانہ تھی. او چڑھ دے گھوڑیاں تے آپ دے شکار تو گھر روانہ تھی گئے. اون اوٹھ کو
نماز ویلے نماز پڑھ دے ہکلیا آ گیا آوے تو کیا آوے سوا ٹھڈی تھئی پئی ہے جتی پیریں جائے ویلے سوا دے وچ وڑیا تے قدرت خدا دی دے نال پیراں کو اڑیا ایک ڈو سلھاں او باہر سر چا آیا وہ جلتی جلتی وہ ڈو سلھاں چا چاہتیا اٹھ دے پلاڑے تے رکھے تے ٹور روانہ تھیا پہنچ گیا جہرے ویلے گھر تا روندا تلے لتھیا وہاں کہ کاکا خیر دے وہاں کہ اپنا جہرا جنگل بنیا پیا او کو بھال آڑی تینے ایڈے ای ہے اون وقت والے خادم کو پتہ کہنا سونا کیا ہے تے چاندی کیا ہے او بادشاہ زادی ہے ڈٹھو تے دیکھے دا کیا دیکھے اے سونا ہے وہاں کہ چوکے وہاں کہ بی بی اے تا درے ہے وہاں کہ درے ہے تا جلدی پہنچ اون بوریاں دی تھبی بھر دیتی پائنڈا دی بیا گوانڈیا کنو مانگ دے 30-40 چاہ تے پہنچ گئی پیچھو روٹی بھی چاہ دے روٹی کھوائے اس کو بوریا بھری کھڑے ایک بھریندا کھڑے ایک لڈوا دے تے اٹھ تے لہندا کھڑے ایک سال ہانے سال دے وچ اون دے وچ دنور لگ گیا سونے نے سلھاں دا جہرے ویلے شام تھی گئی پچھو سوا تے وچوں جہرا سونا آئی تجربے گیر آئی اون کٹ گیا اون آکھیا ٹھیک ہے کاکا ایگن اے ٹوٹا ہے وائندے ایک زرگر کو ڈیا اون زرگر دے کول جہرے ویلے پہنچی جوان پہنچا تو انہیں وائندے کیا کیتا وہ زرگر کو ڈی تو زرگر آکھیا ان دی قیمت تا میں بھائیا بھر نہیں سکتا اے تک میں اجازت دینا سویر کنو رکھ دے شام تو جیری تائیں کنو خزانے نے کنجے نے ڈھوئے گن دنیا گھر پہنچیا آکھ بی بی گال ایویں وہاں کیا کاکا چاہ ہمت کر سر دے چاہتے بھاوے کنڈو سٹ وہ سر دے چاہندہ کھڑے کنڈ دے چاہندہ کھڑے ڈھونے شام تھی گئی کوٹھا جرا بل پورا دنیا دا ہو گیا رات تے ستے تے فجر کو سویرے اٹھے بہن پہ یادی بھرا کو کاکا گال ایویں ایک مستری ساڈا مستری سڑید دے آ گیا مستری نال گال مہاڑ تھئی وہاں کیا فلانی جا دے فلانے ملک دے ہوتے وہاں کا جیا وہاں کیا خادم بادشاہ دا نام والا جوان ہے وہاں کا جیا بی بی او دل دانے بادشاہ دا پوتر ہے اندر نا خادم ہے ان دی ماڑی میں تیار کر رہا ہوں وہاں کا نقش بندی ہے ہی وہاں کا جیا ہے وہاں کا والسا کو ہو جا مکان چاہیے وہاں کا ٹھیک ہے مانگ پیسے وہاں کا پیسے صحیح اتنے لگ سنجھے تھی وہاں کا مزدور تیڈے روٹی ساڈی بناون تیڈا پیسہ ساڈا گئی خادم کو آکے خادم وہاں کا جی وہاں کا کاکا بھانی کو ڈا سیر دنیا تول دے ترکڑی چاہی گیا وہاں دے ڈا سیر کو تول دے دے دی تو سی آکا لگی بابا سائے وہاں کہ میڈے کلوئی نہیں مک دے میرے مزدورہ کلوئی نہیں مک دے ایک دی جا ڈا مزدور لا دی تو سی مکان آئی تیار تھی وڑ پائے گیا تیار تھی گیا جہرے ویلے ہون درکھان بنالا کٹنا ہا فجر کو سویرے آکے بی بی سویرے اللہ وارو خیر دا تیرے مکان دا بنالا کٹ دیتے کو چھٹی کرے سو وہاں کا بڑی مہربانی بابا ہون سویرے اٹھی تے دیکھے دا کیا دیکھے بھائی اتو وائندے چھت دیکھا ہوا چھت ٹیڈی دا نہیں کانی تا نہیں اتے چڑھ دے کھڑی ہے تے دیکھے دا کیا دیکھے ڈکھن طرف کنو 4 اٹھ 4 بھاڑے دار گدی آنے تلے ہٹی لاتھی لاہے دے دے آدھی پہ خادم وہاں کا جی آکے اس گالے ہی میں اے بارو ڈو منجے چے وچھا مہمان آدھے پہن تے دلے چاہ کیا سی خدا نہ خواہشتا ہے میرے شہر دین اوٹھی تے اے بندے بھی وہ کیا کیتا روٹی تیار کی تو کھٹا بارو ویچ گیا دوہر سرانے لگ گئے او مہمان اٹھ گھن دے آئے تے کیا دیا نے ہوکا دیتے نے سونے نیا سرفیاں وکاؤ وہ کیا میاں اٹھاں کو صحیح کٹاؤ چاہی دی تھائی بلاؤ چاہ تے کھانے دا ٹائم ہے کھانا کھا گنو چاہ پانی پی گنو تو بات آپ دا مال فروغ کرائے ودے انہاں کہ بڑا اللہ بھاویں رنگ لگا رہے ایسا سخی گھر رہے تے بھائی جہرا ساکو کھانا کھوائیں پائے وہ سخی گھر نے کھانا کھوایا کھانا کھوا دے آکے اس کے یہ کیا چاہیے ودے وے
گوشت گو تھی ون پائے کہ انہاں کے سونے نے سرفیا نہ سا ویچن آیا اچھا ان نہ ساڈ پوچھ گیا ان نہ ساڈ دس دیتا وہاں کیا اتھائی بوریا ہی تکار دے نال پلے ڈو او اٹھے بھاڑے دار انہاں وائن دے دے بوریا خالی کیتیاں ڈو بوریا ایک ایک اٹھ دو تے لڈیا ہویا ہن جیرے ویلے خالی کیتے تو کئی آلے کو آکے کاکا انہاں کو گارے دے ویچ ملا چا دے بنالا تیار کر چا انہاں بنالا تیار کیتا او بوریا چائیتی گئی وائن دے اندر سونے دے اٹاں دیا ایک ایک اٹھ دیا ترائے بوریاں سونے دے بھار دے بوریاں دے منہ سے دے کھڑا دیتو کیا کیتو انہاں کو واپس ہٹائی دے آدھے پوچھو نے بھائی جان انہاں کا جی جناب آکھن لگے اے میں کو ڈاسو تو آپ کو بھاڑا بادشاہ تو آڈے دیتا ہویا جا کائیں نہیں دیتا انہاں کے صحیح مال فروغ کر ونجوا واپس ہٹ ونجوا او کو حال حوال سناوا وقت سا کو بھاڑا دے ویا جیڑا ساڈا حساب دا ڈھایا 5 روپے ڈھایا 10 روپے ڈھایا اچھا انہیں آپ دے اٹھ دیا بھی 3 بوریاں تیار کیتیا تیار کر دے آکھن لگی گل ہے میں او مزدوری نہ گھنائے ہوں بادشاہ کنوں اے مزدوری دے ویچ وے اے اوٹھی تے 3 بوریاں سونا بھی اے تو آڈی مزدوری چاہ گیا 4 بندیاں دا اے بڑی ہوں دے سرے چال ڈوائے انہاں کا ٹھیک ہے جناب بڑی مہربانی پچھا ہٹے وہندے آدھے دیکھو تو صحیح اپنا بادشاہ سا کو بازار بھیجی کھڑے اگلا ایڈا کا نہیں ہے جرے بنالے دے اتے چڑھا دیتے ہیں سونے دے صرفیاں ٹھیک ہے ڈسکس کریں دے ہوئے بادشاہ دے کول پہنچے بادشاہ اتے ڈٹھا دیکھ دے ہاں بھائی کیا خرید کر آئے ہوئے کیا دے آئے ہوئے کیا گھنا ہے انہاں کہ صحیح اب صرفیاں دے آئے ہیں سونا گھنا ہے انہیں بوریاں دا منہ کھولیا وہاں کیا یہ تا دوات قیمت تو زیادہ ہے اے بھائی اے پنج اٹھے جرا وہاں کیا صحیح اے سا کو بھاڑے دے ویچ عنایت فرمائے سی وہاں کئی کو پالو ہی صحیح کو لڈو ہی صحیح کو کھواو ہی صحیح اے تو آڈا بھاڑے چاہ گیا سونا بھی تے اٹھ بھی انہاں سونا تے اٹھ قابو کر گیا او کو جرا کھڑا دی تو نے آکھا لگے بھائی گال سون کئی شے تو کو نظری آئی وہاں کا جیا صحیح 2 عورتاں ہن ایک جوان آئی جیرے ویلے اسا بوریا چاول گئے ہیں تا اسا ڈٹھے وہاں کیا کوئی آخیر سانگ شنگ سڑیندا ہوئے وہاں کہ جیا بی بی کنو بغیر او لفظ اوندے نال نہیں بولے بائی کو کئی گال آکھی کائیں نہیں وہاں کہ ٹھیک وہاں کا وزیر وہاں کا جی آکھا لگا رشتہ داری چاہیے تو ایو جے گھر نال چاہیے اپنی آ بھائی چڑھو گھوڑے تے ونجو پتہ کرو تیرے ویلے اتھے پہنچ گئے تو آ گئے ول بھی بادشاہ چڑھی بادشاہ زادی چڑھی مکان دے اتنے تے ڈٹھو بنالا صحیح ہے جا غلط ہے اندھی نقش بندی کریں دی کھڑی ہے سویر دا ٹائم ہے تے دید ماری تے دیکھے دا کیا دیکھے 2 جوانن گھوڑے آپ والن گھوڑے بھجائی آنے تلے لائے گئی آ کے کھا دے وہاں کا جی وہاں کے کرسیاں کٹ میزاں کٹ میں وہاں کا ٹھیک ہے میں روٹی تیار کرے نے انہاں کو باہر دے انتظام بنا پانی دا کروا بھار دے رکھ کے کلے 2 ٹھوک دے گھوڑے بتے خادم نے کلے ٹھوکے جا بڑا رکھے اس کھٹا بچا رکھے اس سرہانا دے کھیس چاو گئے انہیں ڈٹھا ہن مہمانہ روٹی کھا گی دیے تے آدھے آنکھونے گالے میں وزیر بولیا وہاں کا کاکا خادم بادشاہ صاحب وہاں کا جیا آکھے سو ساری دعوت منظور کر وہاں کا پہلے دعوت کھاؤ میڈی بعد دعوت کھوا ہے اسا کھاؤ سو تواری وہاں کا ٹھیک ہے ذمہ دا ڈیر رکھیا گیا وہاں کیا گالے ہی میں مہربانی کر ذمہ دی تیری ساری دعوت ہو سی پر آپ دی شاہی آنے دوجی شاہی بھی آنے قریب کنو رکھ دے امیر تک آنے
وہ آئے جہے ویلے تا آ تے ان مکان دے اندر انہیں جیری جگہ بنائی ہوئی آئی بادشاہ دے وزیر تلے گھوڑیاں تے لتھے زمے تے ڈیہیں دعوت تیار تھی گئی تا آپ نے ان کو آکھیا گالے ہی میں تسا ہون اتھوں مہربانی فرماؤ بادشاہ پہلی کوٹھی دے وچ باہن پیا تا انہیں آکھیا بادشاہ صاحب اے غریبہ فقیرہ دے واسطے جگہ اگا چلو ایویں طریقے نال 7ویں مکان دے وچ جہرے ویلے پہنچے تا شیشے دا مکان تیار آئی وزیر تے بادشاہ کو ات بلائے عوام پیچھا بلا ڈیتو کھانا ڈیتو سی ایک دی جا 7 کھانے ڈیتو سی 7 کھانے کھا کھو دے آکھا لگے بھئی گال ہے ایویں ڈسکس تھیوڑ پائے گی خادم نالو نہ آکھیا بھئی ہکا جنی نے 7 ویس بدلائے تے 7 کھانے چاہی آپ پہلے آتے تے گھڑا رکھے سی گلاس پانی دا رکھے سی انہاں دے ہاتھ دھوائے سی واپس ہٹ گئی ہے جوڑا بیا پائے تے وال کھانا چاہتے ان کھانے دے اتے 7 کھانے لائے سی 7 کھانے دے اتے 7 ویس بدل گئے آپ نے جہرے والے ڈٹھا دیکھ بھال دے وہاں کہ ہے صحیح اے جہرے روٹے ڈیون پین تیڈیا اے بانیاں جا کون ہیں وہاں کہ صحیح اے میڈیا بانیاں نہیں اے میڈیا بھنی ہیں وہاں کیا کوئی رشتہ داری وہاں کہ بیاں دی تھئی ہوئی ایک دی کائی نہیں تھئی ہوئی وہ کیا سمجھایا وہ بادشاہ زادی نے سمجھایا وہاں کیا وال مہربانی کرے سے سارے رشتہ داری کرے سے وہاں کیا صلاح پوچھتا وال کرے سا اندر گیا انہاں کا پوچھا جرل گیا تو وہاں کیا جی ساری صلاح پائے گئی ہے پر شرط ہے وہاں کا ڈسو وہاں کا ایک دا ساڑی جا کنو رکھ دے تے بادشاہ دی گھر کنو رکھ دے تے میرے گھر تک پکی ہوئے دوجا جہرا بادشاہ دا خزانہ ہے اتھو خزانہ پٹیجے تے میرے گھر خزانہ لگے رشتہ ہے منظور ہے وہاں کہ ٹھیک ہے وہ گل تو ہے نا خادم دے گال چوٹ والی انہیں جہرے وقت پکی تیار کرا دیتی پکی تیار کراوڑ دے وچ منٹ لائے تے خزانہ آ گیا خزانہ لا تے بھائی تیرا دعوت دا ٹائم آ گیا وہاں کیا بادشاہ صاحب تھوڑی دعوت بعد کھاسو پہلے آپ اڈے جاڑا بنا کے دو آؤ بھائی شادی کرو شادی جہرے ویلے تھیون آئی تا اون ویلے سارے تیار تھی گئے وہاں کیا سے کوار جہری ہے منہ وکیل ہے انہاں آکھیا اے تو اچھی گال ہے عالم سارے کٹھے تھائے بیٹھے ذمہ کٹھے تھائے بیٹھے ہن نکاح دی تائے خانہ تھیندی پئی ہے جلتی بھئی آوے تا وہ شہزادی آ گئی جہرے والے سلام علیہ سلام دے بعد انہیں آکھیا ہاں بھائی انہاں مولانا صاحب وہاں کا جی وہاں کا کی میں آئے ہوئے وہاں کہ صحیح اساں نکاح پاونے تھوڑا وہاں کہ صحیح میرا نکاح تا پاونے ہوئے پر نکاح لی جا تے نکاح تا نہیں پائی سکتا کہ پاچ ویسی مولوی آ کے نکاح تے تو نکاح نہیں پائی سکتا وہ آپ تا مسئلہ ٹورل پائے وہاں کہ مسئلے دی میں کو لوڑ نہیں میں کو یہ کچھ لوڑ ہے مہربانی کر دے تو سا اے میں کو دسو ایک گال پکی ہے جا کچی ہے انہاں کہ گال پکی اسائیں ذمہ واری دیسو وہاں کہ جے ذمہ واری دیسو تو بات ایندا تے میڈا نکاح اگے پاتا ہوئے ہاں بھائی بادشاہ صاحب حال سنا کیا حال ہے وہاں کہ ٹھیک ہے وہاں کہ اے میں کو دسا خادم اے جا تو وہاں کیا واقعہ میں من گیا جی میں آکھیا ہی اوہا گال ہے وہاں کیا وقت آلیا ہوں جاڑے بھی میں تیری زندگی دا احساس کیتا جا میں آپ دے پیٹ دی زندگی دا احساس کیتا دے میں انہاں دو جانوراں کو چھوڑیا قصہ گیا جھار میں والا ہے گھر